شیخوپورا روڈ تے کھرنا والا آندا ہے، اتھے ایک بندے دا ایکسیڈنٹ ہویا ہے، شکل پہچانن واسطے کوئی بندہ تیار نہیں سی، ڈی پی او نے اجازت دی تھی بیت المال دے پیسیاں وچوں کفن بڑھا کے دفن کر دیو۔ 15-20 دنوں دے بعد جڑے ویلے او دے بچے آئے قبر کھولی گئی، انہوں نے پہچانیا کہ ساڈا ابا ہے، تے جڑے بندے نو بیت المال دے چندے وچوں کفن دتا گیا سی، بعد اندر پتہ چلیا کہ 5 مربے دا مالک سی۔ چھوڑی ویندہ مال جگیرہ لوگ بیگانے کھاسن پہ، اے دنیا مسافر خانہ کئی ویسن کئی آسن پہ، ٹر گئے کئی سلطان سکندر، ٹر گئے کئی سلطان سکندر، ایہو کو جمع سمجھائی وے